أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. وقال الله تبارك وتعالى في مقام آخر لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. حضرات و حاضرین، سامعین و سامعات، الحمدللہ اللہ رحیم و کریم دی بے شمار کرم نوازیاں، مہربانیاں کہ جس رب نے سانو اپنے گھر دے اندر آ کے اج جمعۃ المبارک ادا کرن دا شرف حاصل، شرف عطا فرمایا. انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے لکھاں کروڑاں ارباں خرباں ریت ذرات نالو زیادہ، پانی دے قطرات نالو زیادہ، درختاں دے پتیاں نالو زیادہ درود و سلام میں عاجز گناہگار دی طرفوں اور تساں تمام احباب دی طرفوں اللہ کریم اپنے محبوب دی روضہ پاک تے برخا نازل فرمائے. پیارے بھائیوں، بزرگوں، نوجوانوں اور میری انتہائی قابل احترام ماں بہنوں اور بیٹیوں، اے ماہ ربیع الاول دی مناسبت دے نال ولادت باسعادت میلاد مصطفیٰ، میلاد النبی، پیدائش مصطفیٰ، پیدائش نبی آخر الزمان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا تذکرہ ہوئے گا.
اللہ اللہ پیارے بھائیوں، آج 21 اگست سن 2026 8 ربیع الاول سن 1448 ہجری بھادروں دی 6 سن 2083 دائے عظیم الشان خطبہ جمعۃ المبارک اللہ کریم حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تہاڈے خالق و مالک نے اس کائنات دے نظام نو قائم تے دائم فرمایا اور انساناں دی رشد و ہدایت واسطے اللہ کریم نے انبیاء علیہ السلام دا سلسلہ جاری و ساری فرمایا اور نبی آخر الزمان، پیغمبر آخر الزمان رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے یہ سلسلہ ختم ہو گیا۔ ہن قیامت آن تک کسے نبی نہیں ہونا، یہ ساریاں ذمہ داریاں پیغمبر علیہ السلام والیاں امت آ گئیاں، علماء تے اور عام لوگاں تے بھی آ گئیاں کہ اس دین حنیف نو دوسرے لوگاں تک پہنچایا جائے۔ تو اج اس پیغمبر دا تذکرہ کران گے جس پیغمبر دے تذکرے میرے اور تہاڈے خالق و مالک نے فرمائے۔ عالم ارواح وچ تذکرے فرمائے، عالم دنیا وچ تذکرے فرمائے، عالم برزخ دے تذکرے فرمائے، عالم حشر دے تذکرے فرمائے۔ تو آمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا تذکرہ او قرآن سن لو، میرے اور تہاڈے خالق و مالک نے ارشاد فرمایا، قرآن سن لو، دلاں دی بنجر زمین و آباد فرما لو۔ آواز آندی ہے میرے اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ۔ میرے اور تہاڈے رب نے عالم ارواح وچ میرے پیغمبر دے تذکرے فرمائے، میرے رب نے ایک اجتماع فرمایا عام لوگاں دا، تمام آدم علیہ السلام دی اولاد دا اجتماع فرمایا تے مخاطب کی فرمایا، اے آدم دی اولاد میں تانوں دنیا تے بھیج رہا ہاں تے مینوں اج ذرا دسیا جے، میرے نال وعدہ کریا جے۔ میرے اللہ فرماندے نے کی خطاب فرمایا، سوال کی فرمایا، فرمایا الستو بربکم، اے آدم دی اولاد مینوں دسو میں رب تہاڈا
خدا تے تواڈا الہ ہے واں کہ نہیں۔ اس اجتماع وچ سارے انسان سارے انساناں دیاں روحاں موجود نے تے میرے رب نے سوال کیتا تے اساں تے جواب دیتا۔ آج جواب ذرا سن لے آجے، توجہ میری طرف کرے آجے۔ فرمایا الستو بربکم، اے اولاد آدم مینوں اے دسو میں تہاڈا رب ہے واں کہ نہیں۔ ساریاں انساناں دیاں روحاں نے جواب دیتا قالوا بلا، قالوا بلا۔ مسلمان بھی موجود نے، غیر مسلم بھی موجود نے، ہندو سکھ یہودی عیسائی سارے دے سارے انساناں دیاں روحاں موجود نے تے سارے بیک زبان اے جواب دیتا قالوا بلا، اے اللہ جی کیوں نہیں، تسی ساڈے رب ہو، تسی ساڈے داتا ہو، تسی ساڈے حج ترواؤ تے تسی ساڈے مشکل کشاؤ، تسی دستگیر ہو، تسی بگڑیاں سوارن والے ہو، تسی اولاداں دین والے ہو، تسی بارشاں پان والے ہو، تسی نفع نقصان دین والے ہو، ساریاں خوبیاں اللہ جی تواڈیاں ہی نے۔ اے اساں تے وعدہ کر کے آئے ہاں تے اس وعدے تو بعد اللہ پوچھ دے نے شاہدنا، اساں تے سارے گواہی دیتی ہے تے اللہ فرما دے نے ان تقولوا یوم القیامت انا کننا عن ھذا غافلین۔ مینوں اے دسیا دے دس کے جایا دے کدے دنیا وچ جان تو بعد کدے جا کے تسی مینوں بھول نہ جایا دے، کدے غفلت دا شکار نہ ہو جایا دے۔ آؤ ایک وعدہ کیتا تے دوسرا وعدہ بھی سن لو، میرے اللہ فرما دینے وَإِذْ أَخَذَ اللَّهُ، سارے انساناں دیاں روحاں دا اجتماع سی، ہون صرف نبیاں دیاں روحاں نے تے میرے اللہ نبیاں دیاں روحاں نو مخاطب کر کے فرما رہے ہیں وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ میرے اللہ نے نبیاں نو مخاطب کر کے فرمایا میرے نبیوں دنیا تے تساں ٹر جانا ہے، دنیا تے تانوں میں بھیج دینا ہے، میرے نال ایک وعدہ کر کے جانا۔ جی رب جی کی وعدہ؟ اللہ فرماندے نے میرے نبیوں میں تانوں نبوتاں دے کے بھیج دینا، میں تانوں تہاڈے سراں تے کلاہ نبوت سجا دینا، تہاڈیاں نبوتاں دا سکہ چلدا ہوے گا، تہاڈے فتوے چلدے ہون گے، تہاڈیاں شریعتاں دا نظام چلدا ہوے گا۔ تے دسیو ذرا مینوں ایک آن والا آ جائے تہاڈے سب تو
پیچھے آ جائے تے میرے نبیوں مینوں اے دسو نا تے پھر تسی کی سلوک کرو گے، پھر تسی کی انداز اپناؤ گے؟ سارے نبی آندے نے اللہ جی تسی دس دو اساں کی کرنا ہے تے میرے اللہ فرماندے نے تساں کرنا ہے لا تؤمنن بی ولا تنصرن، تساں اس میرے نبی دے پیچھے لگ جانا، تساں میرے نبی دا کلمہ پڑھ لینا، تساں میرے نبی دی دینی معاملات وچ مدد کرنی شروع کر دینی ہے، تساں میرے نبی دی نصرت کرنی ہے، مدد کرنی ہے۔ اللہ اللہ دونوں بکرے بکرے ہو تساں اپنی تقریر شروع کی تھی۔ اللہ اللہ میرے اللہ فرماندے نے قالا اقررتم، میرے نبیوں مینوں دسو کیا تسی اقرار کر دے ہو کہ نہیں؟ کس بات ہے؟ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِسْرِي، آ جڑا وعدہ معاہدہ تواڈے میرے درمیان ہو رہا ہے تے سارے نبیاں دیاں روحاں نے اوتھے وعدہ کیتا قالوا اقررنا، جمع دا صیغہ میرے رب استعمال فرمایا قالوا، سارے نبیاں اوتھے وعدہ کیتا جی رب جی اسی اقرار کرنے آ تے اللہ فرماندے نے قال فاشهدوا، تے تسی ان گواہ ہو جاؤ وانا معکم من الشاہدین، میں بھی تواڈے نال گواہاں وچوں ہاں، میری بھی گواہی ہے اس بات کہ تساں دنیا تے جا کے جدوں میرے نبی نے آ جانا اپنی شریعت نو چھڑ دینا، اپنی نبوت نو چھڑ دینا، اپنیاں باتاں منوانیاں چھڑ دینیاں نے تے میرے اس نبی آخر الزمان دے پیچھے پیچھے چلنا شروع کر دینا۔ آ ویکھو نا میرے نبی دی آمد تو پہلا عالم ارواح وچ میرے نبی دے تذکرے ہو رہے نے، میرے پیغمبر دے تذکرے عالم ارواح وچ ہو رہے نے، میرے نبی دے تذکرے ابراہیم دیاں دعاواں وچ ہو رہے نے، میرے ابراہیم علیہ السلام انج بیت اللہ تعمیر فرما رہے نے، نبی ابراہیم تے نبی اسماعیل علیہ السلام یہ دونوں باپ بیٹا بیت اللہ دی تعمیر فرما رہے ہیں۔ جدوں بیت اللہ کمپلیٹ ہو جاتا ہے تے میرے ابراہیم علیہ السلام تے ہاتھ اٹھا لیندے نے تے اسماعیل علیہ السلام آمین کہنا شروع کر دیندے نے تے کی دعاواں ہوندیاں نے او قرآن سن لو، میرے اللہ فرماندے نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ نبی ابراہیم دیاں دعاواں اللہ جی تیرا گھر اساں بنا دیتا ہے، اس گھر نو آباد کرنے واسطے ہن کسے نبی نو کل دے، اس نبی دا ذکر ہو رہا جس نبی نو میرے رب نے آخر وچ بھیجنا سی کہ اللہ اس بیت اللہ دی آباد کاری واسطے، اللہ تعلیم و تربیت واسطے اللہ اس نبی نو بھیج دے۔ کس نبی نو؟ فرمایا ربنا وابعث فیہم رسولا منہم، اللہ ساڈیا ربا انہاں وچ بھیج دے رسول نو، منہم انہاں دے وچوں، انہاں دے وچ
تے انہاں دے وچوں کی مطلب یعنی کہ اے انساناں وچ اللہ نبی بھیج دے انہاں انساناں وچ تے اس نبی دا کم کی ہوے گا او دیاں ڈیوٹیاں کی ہون گیاں فرمایا یتلو علیہم آیات کا او نبی قرآن پڑھ پڑھ کے نانوں رب دیاں تا سناوے گا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ او نبی جڑا ان والا کتاب و حکمت دی تعلیم دے گا تے نانو تزکیہ نفس کرے گا تے انکا انت العزیز الحکیم اللہ اللہ پیارے ہو قرآن دے پروانے ہو قرآن سن کے تڑپ جایا کرو قرآن اے بنجر زمینہ دلاں دیاں جڑیاں نے انہاں نو سیراب تے شاداب کرنے واسطے آیا اللہ اللہ میرے اللہ فرماندے نے ویکھو نا نبی عیسیٰ دیاں دعاواں بھی میرے نبی عیسیٰ علیہ السلام جناب عیسیٰ بن مریم آئے نے اپنی نبوت چلا رہے نے ایک ویلا آیا میرے اللہ فرماندے نے میرے نبی عیسیٰ جی تسی ہونا اس نبی دیاں بشارتاں سنا دو جس نبی آخر زمانے آنا تے کی اللہ فرماندے نے وَإِذْ قَالَ عِيسَى بْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مصدق لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد میرے نبی عیسیٰ فرما رہے نے اعلان کر رہے نے بنی اسرائیلیاں نو دس رہے نے کی اعلان ہو رہے ہیں اے بنی اسرائیلیوں میں تو آڈے وال رسول بن کے آیا وام تے میں تصدیق کرنا وام میرے سامنے جری تورات ہے میں دی تصدیق کرنا وام میں ومبشرم تے میں خوش خبری بھی سنا رہا وام قادی اس نبی آخر الزمان دے آن دی اس پیغمبر رحمت للعالمین دے آن دیا خوش خبریاں نے وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِي فرمایا اس رسول دیا خوش خبریاں بھی سن لو کیڑا رسول یاتی من بعدی جڑا آوے گا میرے تو بعد تے اسمہ احمد اسمہ احمد میرے نبی دا نام ذاتی نام محمد بھی ہے تے احمد بھی ہے سب کہہ دو پیار نہ صلی اللہ علیہ وسلم فرمایا ابے کو نا خوش خبریاں بھی سنا دیتیاں تے نام دی نشان دے بھی فرما دیتی او آن والا پیغمبر میرے بعد جنہیں آنا او دا نام جیڑا او احمد ہوئے گا اللہ اللہ پتہ لگا عالم ارواح وچ تذکرے ہو رہے نے تے میرے نبی دے ہو رہے نے عالم دنیا تے تذکرے ہو رہے نے تے میرے نبی دے ہو رہے نے جناب انبیاء دیاں دعاواں وچ تذکرے ہو رہے نے میرے نبی محمد دے تذکرے ہو رہے نے تے آؤ اے نبیاں دیاں زبانہ دے تذکرے نے تے میرے رب نے تذکرے فرما دیتے نے اس نبی دیاں اس نبی دے تذکرے صرف نبیاں دی زبانہ تے ہی نہیں بلکہ پہلیاں آسمانی کتاباں وچ بھی تذکرے موجود نے تے اللہ کی فرما دے نے الذین یتبعون الرسول النبی الامی الذی نامہ پارا سورت اعراف تے نامہ رکوع
تے سورت دا 19 رکوع ہے تے 157 نمبر آیت جے سورہ آراف دی اللہ فرماندے نے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ اور سونے اس نبی دی اتباع کریا جے جڑا نبی امی ہے، مطلب کہ اس نبی دا انساناں وچوں استاد کوئی نہیں ہوے گا، اس نبی دا کوئی معلم نہیں ہوے گا، وہ نبی ان پڑھ ہوے گا، لکھنا پڑھنا نہیں جاندا ہوے گا۔ تے اس نبی دے تذکرے کتھے کتھے نے فرمایا یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ اس نبی دے تذکرے تورات وچ بھی نے تے انجیل وچ بھی نے۔ پیغمبر رحمت للعالمین دے تذکرے تورات وچ بھی نے، انجیل وچ بھی نے، پہلیاں آسمانی کتاباں وچ بھی موجود نے تے آسمانی صحیفیاں وچ بھی تذکرے موجود نے۔ پہلے جتنے بھی نبی آئے، جتنے بھی پیغمبر آئے، سارے نبی پیغمبر میرے پیغمبر دیاں خوشخبریاں سنا کے ٹر گئے۔ آئے ہائے آسمانی کتاباں دے تذکرے موجود نے، جڑے علماء تورات دے موجود سن، جڑے انجیل دے علماء موجود سن، اس وقت میرے نبی دے آن تو پہلا جنہاں نے میرے نبی دے تذکرے پڑھے سن تے او انتظار وچ سن کہ نبی آخر زمانے آنا تے اللہ سانو اس نبی دا دیدار عطا فرما دے، اللہ سانو اس نبی دیاں زیارتاں نصیب فرما دی۔ تے میرے نبی جدو مدینہ منورہ تشریف لیا ہجرت کر کے اوتھے اس ویلے یہودیاں دے سب تو وڈے عالم جناب عبداللہ بن سلام موجود سن، تو رات وچ میرے نبی دے تذکرے پڑھ دے سن، میرے نبی دے تذکرے بھی سن تے میرے نبی دے صحابہ دے تذکرے بھی پڑھ دے سن۔ تے جناب میرے نبی تشریف فرمانے جس صحابہ دا جم گٹھا لگا انج لگدا جویں ستاریاں وچ سورج تے چن پیا چمکدا۔ تے جناب عبداللہ بن سلام تشریف لے کے آئے، ہلے مسلمان نہیں ہوئے، کلمہ نہیں پڑھیا، جناب آوندا آ کے تے صرف میرے نبی دے چہرہ پرانوار نو ویندا تے ویندا ہی رہ جاندا، تے ویکھن تو بعد بے ساختہ کلمہ پڑھ لیندا۔ ہائے ہائے کیوں پڑھدا؟ میرے نبی دے تذکرے تورات وچ پڑھدا رہیا تے ہن کلمہ پڑھن دیاں ساعتاں نصیب ہو جاندیاں نے۔ پتہ اے لگا میرے پیغمبر دے تذکرے آسمانی کتاباں وچ بھی موجود نے، نبیاں دیاں زباناں تے بھی موجود نے، اور میرے نبی دے تذکرے آسماناں وچ بھی نے، جناب زمین اتے بھی نے، فضاواں وچ بھی نے، عالم ارواح وچ بھی نے، میرے نبی دے تذکرے نبیاں دیاں زباناں تے بھی نے، میرے نبی دے تذکرے آسمانی کتاباں وچ بھی موجود نے۔ تے او کیڑا نبی کیڑے پیغمبر دا تذکرہ؟ فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمت وإن كانوا من قبل لفی ضلال مبین۔ اور تذکرے سن لو، ایک کہن والا کہندا یکا یک ہوئی غیرت حق کو حرکت
بڑا جانب بو کیسے ابر رحمت ادا خاک بطحا نے کی وہ ودیت چلے آئے تھے جس کی دیتے شہادت ہوئی پہلوئے آمنہ سے ہویدام دعائے خلیل و نبید مسیحا ہائے ہائے میرے نبی کدوں آئے ربیع الاول دا مہینہ عام الفیل دا سال اے ہاتھیاں والا سال جس سال ابرا یمن تو چل دا 9 یا 12 ہاتھی لے کے ٹر دا ہاتھیاں دا دستہ لشکر لے کے ٹر دا 1200 دا لشکر لے کے ٹر دا کادے لئی کہ میں مکے اندر جڑا بیت اللہ اس بیت اللہ دی اٹ دے نال اٹ بجا دینی ہے بیت اللہ نو مسمار کر دینا ہے بیت اللہ دا نام و نشان مٹا دینا ہے اے جناب ارادے لے کے ٹر پیندا تے میرے اللہ نے بیت اللہ نو بچان دے ارادے فرما لینے میں ٹائم دی قلت دے پیش نظر وضاحت نہیں کرنا چاہتا اشارہ کرنا چاہنا ابرا آیا تباہ و برباد ہو کے گیا اے ہاتھیاں والا سال عام الفیل انہوں کیا گیا مہینہ ربیع الاول دا میرے ویروں میرے نوجوانوں میرے بزرگوں میرے پیغمبر دی میلاد تاریخ وچ اختلاف ہے کسے 8 کیا کسے 9 ربیع الاول کیا کسے 12 کیا کسے 17 کیا کسے 17 کسے 18 ربیع الاول دا تذکرہ کیتا پتہ اے لگا پیدائش تاریخ پیدائش وچ اختلاف ہے کیوں میرے رب دیاں مصلحتاں میرے رب دیاں مرضیاں نے میرے رب نو پتہ سی آن والیاں لوگاں نے اے جناب اپنی مرضیاں دا دین بنا لینا میری مخلوق بچوں انہاں مسلمانہ نے اپنی مرضیاں شروع کر دینیاں نے تے میرے رب اگر چاندے تے جویں وفا دی تاریخ نو مقرر فرما دیتا تے قیامت تک یاد رکھیا جائے گا اگر رب چاندے تے پیدائش تاریخ پیدائش نو بھی جناب لوگاں دے ذہناں وچ منقش کر دیندے کہ فلاں تاریخ پیدائش دی اختلاف ہے اس واسطے اختلاف ہے جویں اج ساڈے اندر اختلاف کوئی کچھ کہندا کوئی کچھ آندا جناب اے تاریخ پیدائش وچ اختلاف ہے جے نہیں اختلاف تے تاریخ وفات وچ کوئی نہیں تے اے 9 ربیع الاول ماہر فلکیات جڑے نے ماہر ریاضیات جڑے نے انہوں نے حساب و کتاب کر کے 9 نو زیادہ فوقیت دیتی ہے کہ 9 ربیع الاول تاریخ میرے نبی دی پیدائش دا میرے نبی دی میلاد دا جڑا دن وہ سوموار دا دن تے دسیا تاریخ یاد نہیں رہی کیویں میرے نبی فرماندے سن میں سوموار دا روزہ اس تو رکھنا وا جمعرات دا روزہ اس تو رکھنا وا ایک تے عمل نامے پیش ہوندے نے دوجا میں سوموار والے دن پیدا ہویا وا اس واسطے میں شکرانے دا روزہ رکھنا وا تے اگر تاریخ دا تعین ہوندا اللہ اس تاریخ دے تعین نو کدی بھول نہ دیندے جویں دن دے تعین نو نہیں بھلان دیتا ہائے ہائے ادھے وچ میرے رب دیاں حکمتاں نے رب تعالیٰ دیاں مصلحتاں نے تے اے 9 ربیع الاول تے عام لوگاں دا زیادہ جڑے تاریخ دان نے انہاں دا اتفاق ہے تے 9 ربیع الاول دے ایک ذرا جھٹکا دیا انداز بھی سن لو آپ دیکھو نا 9 تاریخ ایک ایسی تاریخ ہے یہ وچ کوئی رد و بدل ہوندا ہی نہیں ذرا 9 دا پہاڑا میں تمہیں پڑھ کے سنانا وا ذرا غور کرے جے توجہ دیا دے دیکھو نا 9 ایک
9 اگے آ گیا نا 9 2 18 18 دا 1 تے 8 نو جمع کر لو کنے بن گئے 9 9 3 27 7 تے 2 نو جمع کر لو کنے بن گئے 9 بن گئے. اسی طرح سارا پہاڑا پڑھتے جاؤ اینڈ تک 9 دائے 90 0 تے 9 کنے بن گئے 9. یعنی کہ 9 نو میرے رب نے تقسیم ہون دیتا ہی نہیں. اللہ اللہ 12 ربیع الاول اپنی جگہ وفات دا دن سوگ دا دن اور پریشانی دا دن. اور دیکھو نا 12 ربیع الاول دا دن سی میرے نبی دی لخت جگر سیدہ فاطمہ سب کہہ دو رضی اللہ تعالی عنہا رو رہیاں نے کلا رہیاں نے. میرے نبی دا بانگا بلال بے ہوش ہو رہا پریشان صحابہ پریشان نے. میرے نبی دے صحابہ واسطے دن جڑا او ہنیرے دی مانند ہو چکے ہیں. میرے نبی دے صحابہ تے غم دے پہاڑ ٹوٹ پہنے تے دسو نا 12 ربیع الاول تے جناب سوگ مناواں گے کہ جشن مناواں گے. کسے دا باپ فوت ہو جائے جس تاریخ تے پیدا ہوندا اس تاریخ تے فوت ہو جائے ذرا مینوں تسی صاحب عقل آئے ہو جناب اہل خرد آئے ہو اہل دانش آئے ہو انصاف نال جواب دے آجے خوشی مناواں گے کہ غمی مناواں گے کہ خوشی. اے غمی خوشی اتے غالب ہویا کر دیئے. محلہ ایک گلی ایک گھر فوتگی ہوئی ہے ایک گھر میت پئی ہے ایک گھر جناب نوجوان دی شادی ہے برات ہے تے کی آنے کوئی شرم کریا جے کوئی حیا کریا جے کیوں فوتگی ہو گئی ہے سادگی نال نظام نو چلایا جے شروع ہوگا نہ کریا جے نچنا ٹپنا نہ کریا جے باجے گاجے نہ کریا جے کیوں فوتگی ہوئی ہے محلے وچ ہوئی ہے گوانڈ ہوئی ہے گلی وچ ہوئی ہے تے پتہ اے لگا جتھے خوشی ہوئے اتے غمی آ جائے تے خوشی اتے غمی غالب آ جاندی ہے. میرے سونے ہو میرے لاڈلے ہو میرے قرآن دے پروانے ہو آؤ اس نبی دے تذکرے جس نبی نو میرے رب نے ربیع الاول دے مہینے وچ مبعوث فرمایا تے میرے بابا جی سمسام کہہ اٹھے نے کی آندے نے ربی پہلا چڑھیا تے 9 ہوئی جس دن محمد صلی اللہ علیہ وسلم جس دن محمد پیارے دا چمکار وجیا ہویا مرغ دی بانگ تیجی دا ویلا تے دن پیر مطلب دا دربار سجیا 50 دن ہوئے ابر ظالم تے ہاتھیاں نو جا بدکار گجیا اوے 650 سالاں تو بھکھا پیاسا خدا دا شکر اج سنسار رجیا. سنسار آندے نے عوام نو لوگاں نو ہاں جی زمانے نو تے کی آندے نے سورج 33 منٹاں تے جا برج حمل تھی اگانا لنگ کے روشنائیاں وکھائیاں صبح جا سوہائی تے ہس ہس کے شبنم نے خوش خبریاں سارے جگ نو سنائیاں تے کی آندے نے یکم جیٹھ دی یعنی دن جیٹھا جیٹھوں تے سن بکرمی ہے سی 628 تے 571 سی سن عیسیٰ سن داتے ہوتے اپریل یونانی تاریخ 22 اپریل سن 571 عیسوی
ہائے ہائے فرماندے نے وقت 4:10 کڑی مکی لوکاں جو شمسی بنائی مروج کڑی حال دی ہے جو چالو 9:57 تے آئی مکہ شہر ملک عرب دا مکہ شہر ملک عرب دا مشہور شیب ابی طالب تے معلا محلہ مرے باپ دا بیٹا اج جتھے جمعہ یتیم آیا جگتے میرے اللہ اللہ میرے بابا جی شمشام جناب فرماندے نے اندے نے او جمعہ جدے واسطے پیش گوئیاں خدا دے رسولاں تے نبیاں بتائیاں او جمعہ جنوں پیارا پیارا پکارے سلیمان پیارا نبی دے دے دعائیاں او جمعہ جدا ذکر موسیٰ دی تورات کر دی تے موسیٰ بھی کر دے دعائیاں اللہ مینو امت بنا اس نبی دی جدی شان وچ تو بھی دے میں گوائیاں او جمعہ جنوں روح حق آکھے عیسیٰ سچائی دا روح جسنو انجیل آکھے کرانہ وڈا ہاشمی سب تو اچا محمد صلی اللہ علیہ وسلم اچا سب تو جبریل آکھے کرانہ بھی سب تو اچا میرے نبی دا مقام بھی سب تو اچا اعلیٰ عرفہ افضل اشرف میرے نبی دا مقام ہے پیارے ہو گلاں بڑیاں نے ٹائم کوئی نہیں تے اللہ کے دعا ہے اللہ سانو اس اعلیٰ عرفہ تے سب تو بالا پیغمبر دی بات نو بھی منن دی توفیق دے تے ذات نو بھی توفیق منن دی توفیق عطا فرمائے اللہ ساڑیاں کمیاں کوتاہیاں بے شمار نے اللہ سانو سچے نبی دے لڑ لگن دی توفیق عطا فرما دے اللہ سانو محبتاں بڑیاں نے پر آ دنیا دی محبتاں سب قربان کیتیاں جا سکدیاں نے تیرے سونے نبی دی ذاتوں تے باتوں سارے نو نبی نال محبت ہے کہ نہیں کیوں وہ ہے وے ذرا تھوڑا جہا ہاتھ دے کھڑا کر لو سارے نو ہے محبت نہیں جی آکھو گے جی کیوں نہیں اور جدے نال محبت ہووے او دی گل منی دیئے کیوں جی محبوب دی گل نو ٹھکرایا جاندہ کیوں بھائی ٹھکراندے ہیں دنیا دے کوئی محبوب ہوئے کوئی دوست ہوئے نا آج تے ماپے بھی پتہ کی آندے نے ساڑی گل تے ساڑا پوتا ماندہ نہیں او دا فلانا یار فلانا دوست تے انہوں آکھو دی موڑے گا نہیں کیوں ایسا ہے کہ نہیں تے جیڑا محبوب ہوئے او دی گل بھی منی دیئے تے او دے پچھے بھی چلی دے ساریاں نسبتاں توڑ کے سارے رشتے توڑ کے ساریاں نسبتاں توڑ کے اس نبی سچے دے پیچھے چلنا پوے گا کیوں جدا کلمہ پڑھی دا او دی گل منی دیئے جدا کلمہ پڑھی دا او دے آنکھیں لگی دا میں نشان دہی نہیں کرنا چاہتا کہ اسی کیڑی کیڑی گل نہیں مان دے
سارے اپنے اپنے گریبانہ چ منہ پا کے ویکھ لو کہ اسی اس سونے نبی دی کیڑی کیڑی گل نہیں من دے، اسی اس سونے سچے تے سچے تے اچے نبی دی کیڑی کیڑی گل نہیں من دے، عمل نہیں کر دے۔ سود اسی کھانے جناب، حرام اسی کمانے کھانے جناب، نمازاں اسی نہیں پڑھ دے، روزے آ جان تے بیماریاں دے بہانے لگانے ہاں جی مینوں انج ہو گیا، مینوں انج ہو گیا، زکات دا موقع آئے تے بہانے بنانے رب نے ہمت توفیق دیتی حج کرن دی، بہانے بنانے تے تسی خود سوچ لو کہ اے 12 مہینے دا عمل نماز والا اے سارے مجمع وچوں کنے بندے نے جڑے 5 وقت دے نمازی نے؟ تسی غور خود کر لو، کسے 1 پڑھی ہے، کسے 2 پڑھیاں، کسے 3 پڑھیاں، کسے 4 پڑھیاں، کوئی ہے جیڑا 5 پڑھدا کیوں جی یہ کہ نہیں؟ میں تو انہوں شرمندہ نہیں کرنا چاہنا، دلا یاد دہانی کروانا چاہنا، جس نبی سچے تے اچے تے سچے نبی دا ساں کلمہ پڑھیا اسی او دے آکے لگن دا حق ادا نہیں کر رہے۔ اللہ سانو سچے سچے تے اچے نبی تے افضل نبی دے پیغمبر دے پچھے چلن دی توفیق عطا فرما دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔